اپنے دل نال سماعت کرو میرے بچو۔ کناں دے راستے دل تے الفاظ اترن گے تے انشاءاللہ اثر پذیر ہون گے۔ کربلا دا میدان اے، میرا مرشد حسین اک اک کر کے امتحان دین والیاں نوں اٹھا اٹھا کے لیاؤندے رہے نیں۔ ہائے ہائے، ایہہ وی حسین دا ہی صبر اے۔ دو کربلا دے شہید جیہڑے نا، انہاں دی مزار الگ اے۔ ریزن اے۔ ابوبکر ابن علی، ابوبکر ابن علی، انہاں دی مزار الگ اے، کربلا توں باہر اے، کیونکہ ایہہ لڑدے لڑدے بہت دور چلے گئے سن، اوتھے ہی شہادت ہوئی تے لوکاں نے اوتھے ہی فیر بعد وچ انہاں نوں دفن کر دتا۔ ایہہ وی حضرت علی دے بیٹے نیں، انہاں دا کربلا توں تھوڑے جیہے فاصلے تے مزار اے، بندہ ناچیز اوتھے حاضر وی ہویا۔ کربلا میں حاضر ہو چکیا انہاں دے مزار تے۔ ابوبکر بن علی، حضرت علی دے اوہ بیٹے جیہڑے کربلا شہید ہوئے اور بڑے بہادر سن اور بڑے شجاع سن، انہاں دی مزار کربلا توں تھوڑے جیہے فاصلے تے، جدوں نجف توں کربلا آئی دا اے نا، تو راستے دے اندر انہاں دی مزار اے۔ بندہ ناچیز حاضر ہو چکیا اے۔ تسی سرچ کرنا ہووے تو گوگل تے سرچ کر سکدے۔ نہیں سمجھ آ گئی آپ؟ اک حضرت عباس دی مزار الگ اے، کیونکہ انہاں مولا حسین دی خدمت وچ عرض کیتی سی کہ سوہنیا، مینوں خیمیاں وچ نہ لے جانا، میں پانی نہیں لجا سکیا، ہن میں سکینہ دے سامنے نہیں جاواں گا۔ حشر نوں پیش ہوساں جدوں حوض کوثر کول ہوساں۔ آپ سرکار دا مزار الگ اے۔ اک بڑا دردناک جیہا، گہرا جیہا جملہ اے، شاید کسے نوں سمجھ چ آ جائے، جنہوں نہ آوے، اوہدے واسطے ہے نا، جنہوں سمجھ آ جائے۔ حر دی مزار الگ اے۔ جناب حر دی مزار الگ اے۔ میں جدوں پڑھیا نا، واللہ، تے میرے دل وچ درد بھر گیا۔ جدوں میں ایہہ سنیا کہ حر دی مزار اس توں الگ اے کہ اوہدے قبیلے والے آئے، شہادت توں بعد اوہدی لاش اٹھا کے لے گئے تے جتھے انہاں دی بستی آہی اوتھے دفن کر دتا۔ زہرا دے لال دا تے سارا قبیلہ شہید ہو گیا۔ تو قبیلے آلیاں دی مزار بن گئی، جنہاں دا قبیلہ کوئی نہ، انہاں نوں پچھے دفن کیتا گیا۔ ایہہ وی تے اک درد ہی ہے، ایہہ وی تے اک داستان الم ہی ہے نا کربلا، کہ حر دا قبیلہ ہا، جنہاں دا ساری کائنات توں افضل قبیلہ ہے، انہاں دا سارا قبیلہ قربان ہو گیا دین بچان واسطے۔ اس چیز نوں سمجھنا تے کسے درد والے ہی ہے نا بھائی، عام بندہ تے نہیں نا سمجھ سکدا اس گل نوں۔ کوئی گہرا سوچ والا بندہ سمجھے کہ بی بی زینب پاک اس ویلے کی سوچدیاں ہوسن کہ حر وکھرا دفن ہویا اے، اوہدا قبیلہ اے، اوہدے قبیلے والے اوہنوں اٹھا کے لے گئے تے میرا ویر کربلا چ۔ اللہ اکبر کبیرا۔ تاں ہی کہ آپ نے اپنے نانا نوں مخاطب کر کے فرمایا سی، یا محمداه، یا محمداه، هذا حسینا بالآراه۔ نانا، تیرا حسین ہے، جیہدے پاک وجود تے کربلا دی ریت اڈدی پئی۔ بے گور و کفن کربلا دی دھرتی تے لیٹیا ہویا حسین۔ عزیزان ذی وقار، حسین پاک دی شہادت دردناک تے المناک ہے، لیکن شہادت توں پہلاں جیہڑے جگر نال حسین پتر اٹھا کے لیاندے نیں، حسین دا ہی حوصلہ ہے۔ میں روز دسنا بندیاں نوں، میں کیونکہ دیہاڑی وچ تن تقریراں کرنا، میں روز بندیاں نوں دسنا، ایہی گل دسنا، سمجھانا میں کہ پتر ایتھے چکیا ہوندا اے، ڈاکٹر کول لے جائیدا اے، ٹیکہ لان لگے ڈاکٹر تے منہ دوجے پاسے نوں کر لیندے۔ اوہ کیوں کر لیندے؟ اوہ بندے آہندے نیں، شاہ جی پتر اے، برداشت نہیں ہوندا، اینوں سوئی چبھے۔ تے میں کہیا ذرا سوچ نا اک واری، جیندا پتر گود وچ اے تے حلق توں سوئی نہیں، تیر پار ہویا اے۔ واہ حسین، میں تیرے صبر توں صدقے جاواں۔ میں بندیاں نوں دسنا، جوان پتر ہووے نا، جوان کسے دا، رضائے الٰہی نال فوت ہو جائے تے اکثر بندے جنازہ نہیں چان دیندے بڈھیاں دا۔ ایہہ روایت اس دنیا دی کہ بڈھا باپ جوان پتر دی لاش نوں موڈھا نہ دیوے۔ کیوں؟ اوہ آہندے نیں رواج ہی نہیں۔ کیوں نہیں رواج؟ برداشت نہیں ہوندا، اینا حوصلہ ہی نہیں ہوندا کسے پیو وچ کہ اوہ پتر دی لاش نوں چک کے قبرستان لے جائے۔ ایہہ حوصلہ نہیں، اج دے باپ وچ ایہہ حوصلہ نہیں۔ صدیاں دی روایت ہے، کدی ابا فوت ہو جائے تے پتر موڈھا دیسی، پتر جوان فوت ہو جائے تے ابا موڈھا نہ دیسی۔ روایت زمانے دی۔ کیوں؟ اوہ آہندے جی ابے کملے ہو جانا ہے، اس کدے چک سکنا ہے، کدے گرائے گا جی، غش کھا کے گر جائے گا۔ آ بیلی ذرا کربلا دا میدان ویکھ، زہرا دے لال دی شان ویکھ۔ جوان 18 سال دا پتر علی اکبر زہرا دے لال دا۔ صرف توجہ چاہ۔ اور اگر تیرے اکھ چوں نمی آ جائے تو سمجھ لئیں میرے تے کرم حسین دا ہویا ہے، اونج نہیں آؤندی۔ تے بھائیا، اک ہور دساں، ایہہ نہ آوے تے جنہاں نوں آؤندی پئی ہووے، انہاں دے نال بیٹھیاں رہنا ہی کمال ہوندا ہے۔ عزیزانِ ذی وقار، میرے پاک حسین دا اوہ سوہنا پتر جنہوں شبیہِ رسول آکھیا جاندا ہے، جناب علی اکبر۔ کربلا دا میدان ہے، علی اکبر بہادری دے جوہر دکھا رہے نیں۔ بی بی زینب پاک، ہائے ہائے، بی بی زینب پاک، حضرت حسین پاک خیمے چ کھلو کے حیدری جوان دی جنگ ویکھ رہے۔ اللہ اللہ، پتر تے وسدے تیر صبر نال کھلو کے ویکھے تے حسین ویکھے، نہ بددعا دیوے، نہ ہتھ اٹھائے۔ واہ حسین، تیرے صبر توں صدقے جاواں۔ پتر تے وسدے تیر ویکھ کے، ہمشیر وی کول اے، ویر وی کول اے، دوویں کٹھے کھلو کے نظارہ پئے کردے نیں۔ علی اکبر، تیری جنگ توں صدقے جاواں۔ شاعر کہندا ہے، ذرا خیموں کے اندر مصطفیٰ کی آل کو دیکھو، جگر والو ذرا اس مرتضیٰ کے لال کو دیکھو۔ حضرت مولا حسین سرکار دے پتر لڑدے پئے نیں، جناب علی اکبر لڑدے پئے نیں۔ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف، چرخِ کون کانپ رہا ہے۔ حضرات ذی وقار، لڑدیاں لڑدیاں جدوں علی اکبر زمین گھوڑے توں تھلے تشریف لے آئے، دسنا بند ہو گیا۔ بی بی زینب بے قرار ہو کے فرماندی نے، ویرا، میرے علی اکبر دی خبر تے لوو۔ جناب حسین جدوں چلے نیں، یزیدیاں نے گھیریا ہویا ہے، کوئی تیر ماردا ہے، کوئی برچھی ماردا ہے، اک ظالم دی برچھی حسین دے پتر دے سینے توں پار ہوئی، منہ چوں لفظ نکلے نیں، یا ابتاہ ادرکنی، بابا چھیتی آیا جے، تہاڈا پتر اڈیکدا پیا ہے، میرے مولا حسین گئے۔ حضرات ذی وقار، یزیدی گھوڑے دوڑا رہے نیں، میرے مولا حسین ایدوں ہوندے نیں تے اگے گھوڑے نیں، ایدوں ہوندے نیں تے اگے گھوڑے نیں۔ گرد و غبار چوں پتر دی آواز آئی ہے، بابا ذرا چھیتی آیا جے۔ اللہ اکبر، میرے حسین جدوں پتر دے کول پہنچے نیں، گرد و غبار نال اٹیا ہویا شہزادہ، 18 سال دی دولت زہرا دے لال نے جھولی وچ رکھی ہے۔ جدوں چہرے توں گرد و غبار ہٹا کے، زلفاں صاف کر کے، اس ویلے جنگی روایت دے مطابق، اس وقت دے جنگی قانون دے مطابق، برچھی نوں ہتھ پا کے، پتر دیاں اکھاں وچ اکھاں پا کے، جدوں مرشد حسین سرکار نے پتر دے سینے چوں برچھی کھچی اے، نہ ہائے کیتی اے، نہ سی کیتی اے۔ حسین فرماندے نے، پتر علی اکبر، کوئی آخری خواہش ہوئی؟ اس ویلے علی اکبر دی ہائے نکلی اے۔ حسین فرماندے نے، بیٹا، برچھی دا درد ہوئی، ہتھ سید دا اتے زخم دے ہے۔ علی اکبر فرماندے نے، بابا، برچھیاں دے درد تے کوئی نہیں، جنہوں کربلا وچ چھوڑ آیا ہاں، جنہوں مدینے چھوڑ کے کربلا ڈیرے لائے ہائے، میری بھین اڈیکدی ہوسی، میں وعدہ جو کر آیا ہاں، تیرا ویر آوے گا، تینوں لے آوے گا۔ میری بھین اڈیکدی ہوسی، میں اپنی بھین نوں یاد کر کے رونا پیا۔ بابا، مینوں اپنی بھین یاد آئی ہے، جیہڑی کربلا توں نہیں آ سکی، مدینے دیاں گلیاں وچ مدینے شریف دیاں گلیاں چ بہہ کے، مدینے دیاں گلیاں چ بہہ کے یاد کردی ہوسی تے آہندی ہوسی، سب پردیسی وطنی آئے، توں وی اکبر موڑ مہارا۔ اللہ اکبر کبیرا۔ جیہڑی کہندی ہوسی، سب پردیسی وطنی آئے، توں وی اکبر موڑ مہارا۔ کسے دا پتر باہر ٹر جائے، کسے دا بیٹا پردیس ٹر جائے، لوگ فرمائش کردے نیں، سجن فرمائش کردے نیں، ساڈے واسطے فلاں چیز بھیج دئیں۔ کوئی آہندا میرے واسطے موبائل، کوئی آہندا گھڑی، کوئی کوئی چیز آہندا اے۔ کدی بھرا بھین نوں فون چا کرے، پچھے بھین کی چاہیدا ای؟ تے بھین چیزاں دی فرمائش نہیں کردی، آہندی اے ویرا، اک واری وطناں نوں مڑ آ۔ اللہ اکبر۔ میرے حسین دی دھی جتھے علی اکبر چھوڑ کے گیا اے، اوتھے کھلو کے آہندی اے، مٹ گئے قدم نشان وے ویرا، میریاں اکھیاں لا آ سامنی۔ دیگر ویلے جدوں کڑیاں آپو اپنے ویر کھڈاون، سمجھ بھراواں موئی، میتھوں اپنے ویر لکا۔ عزیزانِ ذی وقار، آؤ سنو، جیہڑے پتر دی لاش چک کے اک قدم نہیں چک سکدے، او سن لین۔ حسین نے پتر دی اک بانہہ ایس پاسے، اک بانہہ گلے دے ایس پاسے، سینے توں دوویں بازوآں دی جپھی پا کے کربلا دے میدان توں سید 72 قدم ٹر کے آیا اے۔ اللہ اللہ، ہن میں کیویں دساں، حسین تیرے اک اک قدم تے کنا صبر کرنا پیا ہووے گا۔ اللہ اکبر کبیرا۔ میرے عزیزو، میرے ساتھیو، اے میرے پاک حسین سرکار تے انہاں دی اولاد دا صدقہ ہے جو حضور دا دین باقی ہے۔ تاں جس نے حقی کربلا میں ادا کر دیا، در کا گھر سب سپردِ خدا کر دیا۔ اس حسین ابن حیدر پہ مصطفیٰ جانِ رحمت پہ۔ اللہ کریم اپنے پاک حبیب سرکار دا صدقہ سب بھائیاں دی حاضری قبول و منظور فرمائے، اور جتنے بھائی ہوئے ہو، اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ میرے مولا کریم اپنے حبیب سرکار دا صدقہ عزیزم شاہد دے گھر وچ کاروبار وچ برکت فرما، اس نوں دین تے دنیا دیاں بہتریاں عطا فرما۔ ایہدے بھائی جان، ایہدے والد صاحب، ایہدے دادا، جیہڑے وی ایہدے نال معاونت کردے نیں، ایہدے سنگی ساتھی، یار بیلی، اللہ سوہنیا انہاں ساریاں نوں جزا عطا کر۔ انہاں دے کاروبار وچ ہور برکت کر۔ صدقہ مولا حسین دا ساڈے ساریاں دیاں جھولیاں بھر دے۔ میرے مولا ہور غم نہ دے، صرف غم حسین عطا فرما۔ اللہ سوہنیا اپنے نبی دا صدقہ، جیہڑے بھائی وی دور نزدیک توں چل کے آئے نیں، سب دی حاضری شہدائے کربلا دے حضور قبول۔ صلی اللہ تعالیٰ علی۔